یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد واخلق عدوهم من الجن والانس من الاولین والآخرین یا رب الحسین الاسلام بحق الحسین الاسلام اشف صدر الحسین الاسلام بظہور الحجت اما بعد فقد قال اللہ تعالی فی کلامہ الحکیم و خطابہ المتین وہو اصدق القائلین وقولہ الحق بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین خاندان الہیہ کی جلد آبادی کے لیے صلوات وارث صف ازا حجت خدا سر اللہ آیت اللہ علامت اللہ خزانۃ اللہ ہیبت اللہ نعمت اللہ عزت اللہ مشیت اللہ ارادت اللہ قوت اللہ امر اللہ فضل اللہ لقاء اللہ ساک اللہ جنب اللہ بقیت اللہ وسیلۃ اللہ عبد اللہ نصر اللہ فتح اللہ سبیل اللہ صراط اللہ سورۃ اللہ ولی اللہ ولی العالمین ولی المظلومین ولی المقتولین ولی المحرومین ولی العصر رب الارض خاتم الائمہ خاتم الاولیاء خاتم الاوصیاء فضل مبین امام مبین کتاب مبین مائے معین بلد الامین امان المومنین فوز المومنین معز المومنین صلاة المومنین بیت اللہ فی العالمین غایت طالبین نیت صابرین صاحب الزمان شریک القرآن مظہر الایمان خلیفۃ الرحمن امامنا و امام الانس والجان عین الحیات سفینۃ النجات سدرۃ المنتہا عروۃ الوثقی غایۃ القصوی مثل الاعلیٰ ذو القدرۃ الجامعہ غیث الرحمہ رحمت واسعہ دولت کریمہ خاتم الائمہ خاتم الاولیاء خاتم الاوصیاء فضل مبین امام مبین صاحب الدار صاحب اللو صاحب القلم صاحب الرجعت صاحب النحیہ صاحب التوقی
صاحب الشرف، صاحب بیت الحمد، صاحب قمیص یوسف، صاحب امامت الصحاب، صاحب خاتم سلیمان، صاحب وقار، صاحب ذوالفقار۔ بھائیو جی چاہتا ہے یا نہیں کہ ذوالفقار کی کاٹ کو دیکھیں؟ جتنا جتنا دل چاہتا ہے ذوالفقار کو چلتے ہوئے کرار کے ہاتھ پہ دیکھیں۔ دونوں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات۔ سرکار کے ظہور و سلامتی کے لیے بآواز بلند صلوات پڑھو۔ بھائیو یہ میری آواز پہنچ رہی ہے؟ میلاد النبی کا مہینہ، سارے مسلمان عشق رسول کا اظہار کریں گے اپنے اپنے ظرف کے مطابق، معرفت کے مطابق۔ توجہ ہے حضور؟ تسی بالکل اطمینان نال بہو تے مجلس پاک پڑھنی ہے سرکار دے کرم نال۔ تے جننے اتھے سنی شیعہ اہل حدیث حضرات جننے تشریف فرمان ہیں، آواز سب تک جائے گی۔ نظر پا میں سن نامن آواز تو جا رہی ہے، انشاءاللہ جہاں شرافت ہے سال کے بعد وہاں دستک بھی دی جائے گی۔ ہاں دوستو، اس وقت یہ سارے اختلاف ختم ہو جانے ہیں، یہ سنی شیعہ وہابی نام ہی ختم ہو جانے ہیں۔ ہاں شعور آ رہا ہے، جیسے آپ دیکھتے ہیں نا کہ اتحاد ہو رہے ہیں، بلاک بن رہے ہیں، ایسے ہی سمجھو انسانیت دو بلاکوں میں بٹ جائے گی۔ ایک مظلوموں کا بلاک ہوگا، ایک ظالموں کا بلاک ہوگا۔ جتنے دنیا کے مظلوم ہوں گے راہبر ان کا حسین ہوگا انشاءاللہ۔ یہ ختم ہو جائیں گی۔ یہ تو سنی شیعہ نے آپ دیکھ رہے بھائی میرے علوے ہو جی میں اے سن نہیں رہے تسی شاید توڑے جیلم دے مولی صاحب بڑے پڑھے لکھے عالم نے انجینئر صاحب تے ان آکھیا او شیعو اے سنیو کالے کپڑے بھی پاؤ تے روو بھی تے پٹو بھی، نہیں آکھیا ہونا تے پھر اے پنڈ سارا مسلمانہ دے ہی نہیں۔ یہ قدوں آکھیا کہ شیعہ ہی نرا پٹنا، وہ انداز سنی بھی پٹو تے کالے کپڑے پاؤ تے مولا دا ذکر کرو تے نیٹ کھول کے ویکھو ہے جیڑیاں مجلساں تسی دوڑے پڑھ دیو نا انہوں وہ پڑھن لگے نے، انہوں نے سمجھ آ گئی ہے تے وہ شیعہ نہیں ہو گئے تے تسی بھی مجلس سے چاہ جاؤ، مجلس سے چاہوں نال شیعہ نہیں ہو بیدہ، سنی سنی رہندہ ہے، شیعہ شیعہ رہندہ ہے۔ ہاں مجلس سے چاہ کے جلے رویے تے ذکر مولا حسین دا کریے تے سنیے تے ایک فرق پہ جاندہ ہے، پتہ لگ جاندہ ہے اے یزیدی نہیں اے حسینی نہیں، بلاند حیدری۔ تے لہذا سارے پنڈ دے بندے کٹھے ہو کے اے سارے اب تفریقاں چھڑ کے اے مولا حسین پاک دا سانجا دینا منانا چاہیے ہے۔ تو اس تھکتے نہیں پہ تو میری غلطی سمجھ آ رہی ہے جی؟ اچھا جی، میں طارق جمیل صاحب نو پیا ویکھدا ساں، مولا جاندہ ہے انہاں ارمان کیتا ہے، انہاں آکھیا او سنیوں او شیعہ دی دشمنی چہل بیت دے دشمن تے نہ ہو جاؤ۔ وہ گل سن دے پہ ہو؟ تو انہیں آکھیا میں 2001 تو روزے تے جا رہے ہیں تے جا کے پندہ ہی کو گالاں میرے نال ہو جی، اے میلاد النبی منانا لے ہو منٹھار کی احمد مرحبا تے جشن عید میلاد النبی مبارک ہوئے۔ وہ آندے نے میں نبی تے روزے تے جا کے بس ایک کوئی گل مانگدا رہا منو اپنے پتران دا مراسی بنا دے۔ کی بنا دے؟ بولو
ਮਰਾਸੀ ਤੋਂ ਮੁਰਾਦ ਉਹਨਾਂ ਨਾਂ ਲਿਆਵੇ ਕਿ ਸਾਡੇ ਪਿੰਡ ਦਾ ਸਦੀਕ ਮਰਾਸੀ ਹੈ। ਉਹ ਸਾਡਿਆਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਪੀੜ੍ਹੀਆਂ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੁਆ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਅਸੀਂ ਫਿਰ ਉਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੇ ਆ। ਤੇ ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦਾ ਮਰਾਸੀ ਬਣਾ ਦੇ। ਮਤਲਬ ਕੀ ਹੈ ਮੈਂ ਸਿਫਤਾਂ ਹੀ ਉਹਦੀਆਂ ਕਰਦਾ ਰਵਾਂ ਤੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾ, ਮੇਰਾ ਨਾਂ ਹੀ ਹੋਵੇ। तो उन्हें आख्या वे मैनू बंदा मिले, उन्हें मैनू आख्या हैदर शाह दा नाम है, उन्हें मैनू आख्या वे ओ तारक जमील तेरी गल सुन गिल कतिया, मैनू शहनशाह ने फरमाया तारक जमील नू दस दे असी तेनू अपने पुत्रां दा मरासी बना दिता है हैदरी। ते लो फिर सुन्नी वाबी शिया उन्हें कोई वखरियां वखरियां रह गए ये जी गल करने वाली। ये तो सानू रल के करना चाहिए कि नहीं करना चाहिए? बोलो तो सही। जेड़े समझ दो रल के करना चाहिए, रल के नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी या अली हुसैनियत, सब बोलो हुसैनियत यजीदियत यजीदियत। सरकार दे ज़ोरो सलामती वास्ते सारे बंदे उच्ची आवाज़ नाल सलवात पढ़ो। सल्ले अला मुहम्मद व आले मुहम्मद। पाक रसूल दी आमद दा महीना है, उन सारे मुसलमान रल के शहनशाह दी आमद मनानी चाहिए। मैं मिलाद नबी ते तकरीर नहीं करन लगा, वो तो सारा साल तुसी सुनते ही हो, तो यह महीना पूरा सुनना है, सुननी है ना कि हजूर पाक आए मिनठार की आमद मरहबा। ए चकोड़ी पिंड है, सारे मुसलमाना दा पिंड है, शरीफां दा पिंड है, ते सुन्नी शिया कट्ठे हो, सारे रसूल दी उम्मत आ ते सारे हजूर दा कलमा पढ़ने आ। मैं पहली गल करन लगा, जरा मुसलमाना नू ये ते दसो हजूर पाक आए ते है ने, आए कित्थों ने ते आए कित्थे ने? नहीं मेरी गल सुनी तुसी? मैं आया वहाँ ते मैं किधरों आया ना ते किधरे मैं अटक तो टुरिया ते किथे आया? चकोड़ी। यानी बंदा किसी पासों टुरदा है ते किसी पासे आउंदा है, किसी कोलों टुरदा है ते किसी कोल आउंदा है। सुनते पे हो? ये दसो तो सही हजूर टुरे कित्थों ने ते आए किथे ने? ये सफ़र दसना चाहिए है कि नहीं? उन पहली गल मैं कर लगा, दिल ते लिख लवो, कलमा सारे ही पढ़ते ने नबी दा, मानते सारे ही नबी ने, पर इको जिहा नहीं मानते। असी हजूर दा कलमा भी पीर जी पढ़ने आ, उम्मत भी ओदियां, ते असी आने आ टुरिया रसूल अर्श तो नहीं, उदों अर्श भी नहीं सी जदों मेरा मुस्तफा सी। ए इंदियते तौहीद तो टुरिया। मेरा ख्याल है गल ही कोई उच्ची है। किथों टुरिया है? ये इंदियते तौहीद च रहिंदे सन, उदों अर्श भी नहीं सी जदों ये है सन। फिर अर्श नाल भी कोई वड्डी ही थां सी ना, नहीं समझ आ रही? जिथे रहिंदे सन। हुण मेरे नाल इंदियते तौहीद दा रहन वाला ये महबूबे खुदा वे, आखिरी नबी है, ते अल्लाह ने इनू टोरिया। ते हुण दसो टोरन वाला अल्लाह है, अल्लाह कुल्ले शैन कदीर है, कोलों अपनियों कलिया है ते कल्ले दा किथे? नहीं मेरी गल दी समझ आ रही? और इत्थे जाकर आउंदे ने तो उन्होंने बहन दी थां मौलवियां नू चंगी बनाई है ना, ते अल्लाह अपने महबूब नू कलिया है, ते चंगी थां दे कल्ले दा या माड़ी थे? बोलो तो सही यार। चंगी ते सारियां नालों चंगा ते अल्लाह दा घर अपना सी, ते अल्लाह काबे च घलिया मुस्तफा नू? नहीं। फिर मनो ना, तुहानू क्यों मौत है, तुहानू क्यों बुग़्ज़ है? अल्लाह नू अपने घर नालों भी कोई चंगा घर नजर आया ना? वो किदा घर है जिथे रसूल पाक आए ने? दसना चाहिए कि नहीं? दाई आई ते डाची आई, दाई आई ते डाची आई, ते दाई डाची ते गुजारा कर दे पे,
پہلا دسو تے صحیح کہ دائی بھی کتھوں لے کے گئی کدے گھر آیا ہے مصطفیٰ کتھے آئے نے ایک لو اس پنڈ وچ نہیں اے تواڈا فریضہ وے جیڑے جان دیو کوئی نیٹ شیٹ نو اے مسلمانہ تک پہنچاؤ اللہ نے اپنے محبوب نو پسند کیتا وے ابو طالب دے گھر آوے کتھے آوے بولو جی تے توانو مصطفیٰ جیسی قیمتی نعمت بھی لین واسطے ابو طالب دے در تے آنا پوے دا کتھے آئے نے سرکارے نہ تے لو سرکار عمران دا پھر کی میلاد النبی منایا جے سرکار عمران دا نام ہی نہ لیا کیوں جی تے کدوں دائی نو دودھ پیان واسطے لے گئی ایتھوں ہی شروع کر رہے ہیں میری گل سنو تے گل کراں یہ دودھ کیڑا بچہ پیندا ہے غذا دا محتاج ہوندا ہے بچہ یہ کتھے پہلا کتھے ہوندا ہے یہ ماں دے شکم وچ ہوندا ہے ماں دے شکم وچ دی غذا کی ہوندی ہے خون جیڑا شکم وچ رہے تے خون لوے وہ پیدا ہون تو بعد دودھ پیندا ہے تو انہوں گل دی سمجھ نہیں آئی اور شکم وچ کی غذا ہوندی ہے خون تے پیدا ہون تو بعد دودھ جیڑا شکم وچ رہے وہ دی غذا بھی خون ہوندی ہے پیدا ہون تو بعد وہ پھر ماں دا دودھ پیندا ہے اور میرے پنجویں امام اگے سوال کیتا بندے نے کہ آقا جیڑے ویلے شکم وچ غذا ہوندی ہے وہ ناف دے ذریعے جیلے پیدا ہو جاندا ہے منہ دے ذریعے میرے مالک نے فرمایا جیا شکم وچ غذا سی نجس خون لہذا ناف دے ذریعے دیتی او دے منہ نو بھی محفوظ رکھیا ہے کہ اے دے تے نجاست نہ آ جائے اے دے اندر گندگی نہ ٹر جاوے تے پیدا ہوئے تے پھر غذا ہوندی ہے پاک کو جاگ رہے ہو تے لہذا منہ دے ذریعے تے کیوں نجس ماحول اچ بھی او دے منہ نو نجاست تو پاک رکھیا ہے اس واسطے کہ اس نے اس منہ نال اللہ دی توحید پاک پیغمبر دی نبوت تے میرے دادے دی ولایت دا اقرار کرنا بلند حیدری کوئی سمجھ آ رہی ہے جی تسی تھک پے ہو پڑھئے نا تھوڑا چہرہ او لمحے نعرے آندھی نہیں یا رسول اللہ حیدری او بیلیو لمحے نعرے نہیں مارنے گل ذرا سوڑی کرنی ہے ایک گل سمجھے چاہ گئی ہے جی جیڑا شکم میں چووے وہ خون لیندہ ہے پیدا ہون تو بعد دودھ پیندہ ہے تے جی دی ماں بطول ہوئے مجلس سے ہی بیٹھے ہو نا بطول دا مطلب نہیں تو سی سمجھ دے پہ سمجھ دے ہو نا تے جی دی ماں بطول ہوئے من لو نا شکم میں چوندہ ہے نا دی غذا خون ہوندی ہے کوئی سمجھ آ رہی ہے میری گل دی تے جی دی شکم میں چی غذا خون نہیں وہ دی پیدا ہون تو بعد غذا دودھ ہے ہی نہیں نعرہ حیدری ایک میں بڑی تو آڈے گے ایک معلوماتی گل کرن لگا انہوں سارے سنی شیعہ وابی سمجھن دی کوشش کرو قرآن نبی پاک تے نازل ہویا ہے کتاب ساڑھے واسطے بے امت واسطے لیکن یہ باقی نبیان دا ذکر ہے انہاں دی ولادت بھی ہے وہ آیت پڑھو ہاں جی نبی پاک دی ولادت ہوئے کوئی سندے پہ ہو کوئی بیان کیتی ہے نہیں تے موسیٰ دی کیتی ہے جناب ابراہیم دی کیتی ہے جناب عیسیٰ دی کیتی ہے کوئی تو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی اے قرآن چاہوے نا تے پھر انہاں نو پوچھو اے ابراہیم جڑا ہے اے کی ہے اے مصطفیٰ دا پسینہ ہے اللہ نے پسینے دی ولادت دا ذکر کیتا وے نور دی ولادت دا ذکر نہیں کیتا کیوں نہیں کیتا سمجھ لو انہاں دا آونا تھوڑی سمجھ تو بلندے نہیں تو سی میری یہ گل سنی نہیں ہے میں کی پہ آخنا اے آونا تھوڑی سمجھ تو انہاں نو سمجھن دی کوشش نہ کرو انہاں دی اطاعت دی کوشش کرو نعرہ حیدری
گل سمجھ یہ گل آ گئی ہے جی. اے ابراہیم تو بھی بلند نے, اے عیسیٰ تو بھی بلند نے, اے مریم تو بھی بلند نے. شہنشاہ مصطفیٰ دی ماں مریم تو بلند ہے کہ نہیں؟ تو جناب عیسیٰ تو مصطفیٰ بولو بلند نے. تو میلاد النبی جو پڑھ دے ہو پہ تو پھر نبی آیا پڑھے یا اسی کے نہ پڑھ سی جے لے آیا ہے نبی ہے اسی کے نہیں. نبی 40 سال تو بعد مننا ہے تو میلاد کا دا منانا ہے. پھر انہوں ولادت ویلے نبی بھی تو منیے نا. تو جے نبی من لئیے تو پھر عالم بھی منیے, جے عالم من لئیے تو پھر مومن بھی منیے. کوئی سمجھ آ رہی ہے میری گل دی کہ کوئی نہیں آ رہی؟ تو پھر وہ دی مانو ہی پاک منیے. انہیں میرے نار رلو تو میں گل کرن لگا. ایتھے ہی میں گل سمجھانی چاہنا جے تو سی سمجھ جاؤ تے. جیدہ آونا میلاد ہے نا او دا جانا میراج ہے. حیدری جیڑے میلاد النبی مناندے نے وہ میراج النبی بھی مناندے نے. نہیں میری گل دی سمجھ آ رہی؟ ان میلاد تے میراج نو کٹھیاں کر لو. تے اے درود تاج نہیں پڑھ دے, صاحب تاج والمیراج والبراق والعلم. اے تاج دے مالک, اے براق دے مالک, اے میراج دے مالک, تے اے علم دے مالک. تو اسی سن دی نہیں میری کہا کہ دے مالک نہ لو زبان تو سنی شیان میں چاہنا تو آجی زبان تو نہ ہوئے کہ دے مالک علم دے مال. یہ دا مطلب ہے میراج نو جیڑا مندہ ہے او مننے دا کہ نبی ساڑے ورگا نہیں, او دی سواری براق ہے. سمجھ آگئی؟ او دا سفر میراج ہے. تے جدا سفر میراج ہے ساڑے سفر او دے سفر جے نہیں, ساڑی سواری او دی سواری جے نہیں, اسی او دے جے نہیں. پھر منو او دا علم بھی ساڑے عالمہ ورگا نہیں. کوئی گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ کوئی علم بھی ہے وے کہ نہیں ہے؟ نعرہ حیدری تسی یال ہی کیوں نہیں پیاندے سارے بندے آکھو نعرہ حیدری. یہ دا مطلب ہے علم بھی ہے وے. میں مسلمانوں نے پوچھنا وہ علم کتھے وے تے وہ دا ذکر کیوں نہیں کر دے؟ آکھو دے لبدہ نہیں ذکر, ذرا جاگیا جے جی لبدہ نہیں ذکر تے دسن لگا. اے بخاری کھولو 39 دن لنگے یہودیاں نال مقابلہ سی آج بھی ہے وے. تے پاک رسول آکھیا 39 دن گزر گئے نے تے تسی ان کبراو نا, کل میں علم ہی انہوں دینا ہے. کوئی میرے نال ہو جی کوئی سن دے ہو پہ. تے اس پینڈ دے سنی شیعہ جا کے کتاباں پڑھ لو وہ ساری رات صحابہ کرام جاگ دے رہے تے عبادت کر دے رہے کہ سانو ہی لب جائے. تو اسی گل نہیں پہ سن دے ہیں تے چنگی گل ہے نا. کوئی بھی انعام لین واسطے تمنا کرنی کوئی جرم تے نہیں نہ ہے. تمنا کر دے رہے سانو لب جائے. بڑے بڑے بزرگاں دیاں تیاں دعا کر دیاں رہیاں کہ ساڑے کار ساڑے ابا جی نو لب جائے. عزت علی شاہ سی نا, سیر تے چکو تو پھر دسو تے صحیح جے علم ویکھیا نکاح ہی ٹوٹ جاندہ سی تے ساری رات دعا کیوں مانگ دے رہے ہیں؟ کو میری غلطی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ لو جی صبح رسول پاک علم کنوں دیتا؟ مولا علی علیہ السلام. شکر ہے ان کچھ شعور آیا ہے. ان میں ویکھنا نبی پاک دیاں عاشقاں دے کوٹھیاں تے علم لگے نے. تسی نہیں میری گل پہ سن دے. اے میں انہوں علم ہی آکھاندہ تسی چنڈا کھو دے پرچم علم ہی لگے ہیں نا. تے علم دے اتے تصویر کی دیئے نبی پاک دی نالین دی. اے اصلی ہے نہیں نقلی ہے نا. تے جیڑے کپڑے تے رسول دی نالین دی شبی بنا دیتی جائے او کپڑا علم بنا کے چپ دے ہو تے نکاح نہیں ٹوٹتا. تو گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟
اچھا جی ان میرے نار رو تو میں گل کراں یہ اینا کا فرق جے سوچ دا اے علم لایا ہے نالین دی شبی دس دے نے اسی نبی دی نالین دے نقش دی پناہ وچ رہنے ہاں سائے وچ رہنے ہاں بس اینا ہی فرق جے تسی یہ نالین دی نقش دی پناہ وچ رہندے ہو تے اسی علم دے اتے پنجا لانے ہاں اسی ہاتھ دے کرم وچ رہنے ہاں کوئی سمجھ آ رہی ہے کہ نہیں جڑے غازی دے ہاتھ دے کرم اچنے دوے ہاتھ بلند کر کے حیدری جنہاں نو یاد غدیر اچ دوے ہاتھ بلند ہوئے نعرہ حیدری جنہاں نو یقین علی دا ہاتھی نبی دا ہاتھے نبی دا ہاتھی اللہ دا ہاتھے نعرہ حیدری کوئی میری گل دی سمجھ آ رہی ہے جی اے نبی پاک نے خیبر چلم کنوں دیتا کنوں جی نا تے لے لو جناب سارے رال کے مولا تے پھر لے کے آئے تے کی ہویا ان تسی کتھے جاؤ دے یہودی پہ روندے نے کہ سانو علی نے مارے ہیں کدی قدر بھی کریا کرو نا وہ آج یہودیاں دا بزرگ دا بیان نہیں تسی پڑھیا انہیں آکھا مسلمانوں خیال کرے آجے اسی خیبر نہیں پلے تے خیبر اچھ کنے مارے ہے نا دے لو جی او یہودیانو نہیں پتا یہودیانو پتا ہے نا قلعہ کنے پٹے ہے مولا علی نے مرحب نو کنے مارے ہے نا کیوں نہیں جلیں دے میں چاہنا تھوڑی زبان تے سنی شیعہ تے نا آجے مولا علی نے پتھر چلم کنے گڑے ہے مولا علی نے ان میری گل لینی کی ہے تھوڑے نال جو یہودیانو بھی پتا ہوئے کہ ماریا ہی مولا علی نے تے علم خیبر اچھ دیتا ہی رسول پاک نے میں آج بھی یہودیانو آخنا سانو توڑا ڈر کوئی نہیں اور مسلمانوں اپنی دولت نہ چھڑو یہودیانو چیلنج کر کے آکھو جیڑی ذوالفقار نال ماریا سی وہ ذوالفقار بھی باقی ہے علی دا پتر پردے چکرار بھی باقی ہے جنہ دا باقی ہے دوے ہاتھ بلند کر کے یا امام المنتظر یا امام المنتظر یا ولی العالمین نعرہ حیدری کوئی میری گزارش سمجھ آ رہی علم دی اپنی ایک ہسٹری ہے تسی تھکتے نہیں پہ تھوڑی دیر تو انہیں نہ گل کریے جی اے پارٹیاں دی علم نہیں علم جی یہ دا کی مطلب ہوندہ ہے بندہ جیڑی پارٹی چوندہ ہے او دا نشان لاندہ ہے پائیو کربلا تو بعد پارٹیاں دو بن گئیاں ایک یزیدی ایک حسینی تے علم اوئی لے کے ٹردے نے جڑے جتے ہو مانا اے مولا حسین دی پارٹی دا نشان علم تے چکیا سی غازی عباس نے تے تو سنی شاہ سارے ہی حسینی ہو یہ تے پھر ساریاں کراتے ہونا چاہیے تسی میری گل سن دے پہ ہو کہ نہیں یہ تے ساریاں کراتے چلو میں علم دی اور تعریف کرنا اے بارڈر تے جاندے ہو جی ایک پران چنڈا لگا ہوندہ ہے ایک ایدہ کی مطلب ہے ادھر ہندوستان دا ہے ایدھر یعنی پرچم دس دا ہے ایس زمین تے قبضہ ہندوستان دا ہے ایس زمین تے قبضہ پاکستان دا ہے اے اسی غازی دا عالم اس واسطے لانے آ کہ یزیدیاں نو پتہ لگ جائے ایس کرتے قبضہ مولا حسین دا ہے کیوں جی پھر جڑے رہنا چاہتے ہو مولا حسین دے قبضے دوے ہاتھ بلند کر کے حیدری ماشاءاللہ آج تے اتھے آجی بھی کوئی بیٹھے نے جی آج تے جاندے نے تے او ایک گالویچ بھی پا دیندے نے تے آجیاں دا کیمپ ہوندہ ہے تے اتے کی لگا ہوندہ ہے چنڈا اور رنگ دا کیوں کہ اتھے آجی جو بڑے نے کیمپ بھی بڑے نے تے وہ پھول کے اپنے کیمپ تو کسی اور پاسے نہ ٹور جائے وہ چنڈا لگیا ہوندہ وے پھولا ہوئے تے اپنے کیمپ پہ چاہ جائے میری گل سن دے پہ ہو
اسی بھی اسے واسطے غازی دا پرچم لانے ہاں اس ظلم دی اندھیری رات اچ کوئی بھول گیا وے تے انہوں پرچم نظر آ جائے اے وے مظلومہ دی پناہ نعرہ حیدری میری گزارش دی سمجھ آ رہی ہے لو جی ان مکائیے بڑا میں توڑا ٹائم لیا ہے علم مختلف ہوندے نے موت دا سنیا دینا ہوئے تے علم دا رنگ سیاہ ہوندے کی ہوندے سیاہ ہوندے کچھ سردار قتل ہو جائے تے او دی قبر تے سرخ پرچم لاندے نے کیوں اس واسطے کہ پتہ لگے ایک قتل تے ہویا ہے اے دا بدلہ نہیں ہویا اے کربلا دے ویچ تسی ویکھے نا مولا حسین پاک دی ذریعے تے سرخ پرچم ہے مطلب اے سردار قتل ہویا ہے آج تک بدلہ نہیں ہویا ایک دن آنا ہے اے دے بچڑے نے آ کے اپنے سانگ نو کٹھیاں کر کے اے ظالمہ کو لو بدلہ لینا ہے پھر پرچم اتر جائے دا آخری اسلام دے پرچم دی شکل سفید ہوئے دی کیڑی ہوئے دی سفید ہوئے دی اس پرچم تے لکھیا ہوئے دا الرفعۃ للہ البیعۃ للہ العزت للہ سن رہے ہو میری گل نو او جلے سفید پرچم لہرائے دا نا پھر پوری دنیا تے امن قائم ہو جائے ہوئے کہ نہ ہوئے کو بولو تے صحیح آئے دنیا تو ظلم مکے کہ نہ مکے ایک کالا پرچم جیڑے ویلے سید واپس آئے نے نا کربلا تو مدینے اے جیڑا عزیز پڑھ رہا سی بلا تشبیہ اے ہی ٹائم سی تے پاک رسول دیتی شام فتح کر کے تے کربلا ویرانوں سواری کر کے تے نانے دے روزے دے بارہ آ گئی مدینے دے بیچ تے بشیر نو مہاری نو کالا علم بنا کے دیتا تے کالا کپڑا گالچ پا کے کہ تو جا مدینے تے اے سوگوار بن کے اطلاع کر مدینے دے سردار واپس آ گئے تے پتر رسول دا قتل ہو گیا کوئی سن دے پہ ہو جی بشیر ٹر پیا میری آواز تو اڑے تک جا رہی بشیر ٹر پیا جیڑے ویلے بشیر نیڑے آیا نا چوک دے اتھے ایک ویکھیا 5-6 سال دا بچہ ہے تے جدے سر وچ مٹی ہے تے جدے میلے کپڑے نے تے بڑے غور نال بشیر نو ویندا پیا کالا علم ہے تے جوں جوں بشیر قریب آندا ہے نا او دیاں اکھاں وسن لگ پیاں بشیر آندا ہے میرے دل وچ ہمدردی پیدا ہو گئی یہ کون مظلوم تے یتیم ہے بچے ایسے لے ماما کول بندے نے یہ رات کھلوتے ہیں یہ دے کپڑے بھی بڑے میلے نے پتہ ہے انہوں کسے نوایا بھی نہیں یہ دا لباس بھی نہیں بدلیا کوئی بے وارث جا بچہ ہے تے روندہ پہ ہے میں پوچھاں تے صحیح یہ کون ہے بشیر دے نیڑے آ گیا تے آ کے آخدہ شہزادے تو اتھے کھلوتے ہیں تے اے ٹائم تے ماما کول بیند ہے تے تو اتھے ہیں وہ اندھا میں آج دا نہیں کھلوتے آ میں نو مدت ہو گئی ہے میں روز اتھے ہی آ کے کھلونا تے اتھے کھلو کے کی کرنا ہے دل دکھے میں نو معاف کر گیا جے اے آخدہ جیڑے 28 رجب نو گئے نے نا میں انہاں دی راہ وینا کیڑے ویلے واپس آمن دے میں پاک علی اکبر دا راہ ویکھنا کدوں رسول دی شکلاں والا واپس آوے تے میں جا کے 10 قافلہ ول آیا ہے وہ اندھا ہے یہ تو اتھے روز آ کے کھلونا ہے تے آج کیوں کھلوتے ہیں واپس کیوں نہیں گیا اندھا گل تینو دسن علی نہیں آج میرا دل نہیں کردہ جانتے واپس کیوں آج میں جا کے آکھیا نا نہیں آئے تے او پھر جیڑی انتظار حقیقی ویچے نا پاک علی اکبر دی او مک جائے دی تینو دسن علی گل نہیں او رسول دی تصویر ہے
تے 7 سالاں دی ہے تے 7 سالاں چو دے سر دے وال چٹے ہو گئے نے تے او کھلوندی ہے دروازے تے پیراں چ ورم آ جاندہ ہے میں ہاتھ جوڑ کے آکھیا دروازے تے نہ کھلو تو مسنت تے بو میں جا کے راہ وینا جیڑے ویلے تیرا ویر آیا میں تینوں پہلا آ کے اطلاع کراندہ تو فوراً اپنے ویر نو مل لویں تے آج میرا جان تے حوصلہ ہی نہیں پہندہ روزانہ نہیں آیا آج میں کیویں آکھا نہیں آیا او دی حالت ہی بڑی خراب ہے جیڑے ویلے آکھیا نا میں کیویں دساں جینا ماتم کرنا میرے علو تے بیکھو اے اخدے نے تو کون ہے جیڑا ایڈا مولا حسین دی اولاد دا وفادار ہیں پیچھا ہٹ کے آندہ ہے میں غازی عباس دا پتر ہاں میرا نام عبید ہے اسی پیدا ہی رسول دی اولاد دی خدمت واسطے ہویا منو بابا چھڑ کے یہ اس واسطے گیا سی تو نوکری دینی ہے اکبر دی پاک پہن دی جیڑے ویلے آکھا نا میں غازی عباس دا پتر ہاں میں پڑھ گیا تو سی سن گئے ہو تے جدے سارے مارے گئے سانا پرا تے پتریے تڑپ کے آقا سجاد آئے تے آکے انہوں چک کے آندے نے پھر دسنا تو کی دا پتر ہے یہ بچہ آندہ ہے میں غازی عباس علمدار دا پتر ہاں آزاداروں پردے داران دے وین نکل گئے تے پاک علی دیاں تے یہاں چو سب تو پہلا لاہور علی بی بی بولی تے آنکھیں لگی سجاد میں تینوں کوئی کدی تکلیف نہیں دیتی ایک باری پوچھنا ہے کی دا پتر ہے غازی دے پتر نے آکھا میں غازی عباس دا پتر ہاں جیڑی دھپان تے بے کر روندی سی نا پاک علی اصغر دی ماں دی سجاد میرے رشتے والے مان مک گئے لیکن ایک باری پوچھتے سے یہ کی دا پتر ہے اندھے میں غازی عباس دا پتر ہے جنہ ماتم کرنا ہے میرے علو دے بیکھو بچہ پیچھے ہٹ کے اندھا ہے او بیمار او ضعیف نہیں تسی حاضر نہیں ہے او ضعیف او بیمار منو 2 گلاں دس میرے بابے دا نا عبادت ہے تو قیامت تک پوچھیں میں قیامت تک دسا میرے بابے دا نا غازی عباس ہے منو ایک گل دس جیڑے ویلے میں غازی دا نا لینا تو کھلو کیوں جانا ہے میرے آقا فرمایا او دے احسان نے کہ سانو کھلونا پہندا ہے اندھے پھر بے کیوں جانا ہے اندھے نے رنج نہ ہو منو شام کھا گئی ہے میرے بدن دا گوشت زندان تے توق کھا گئے نے اندھے قیدی پھر اے 10 جیڑے میں غازی دا نا لینا اے تیرے پردادار وین کیوں کرتے نے انہاں دا غازی نال کی تلکے جلدی نال جناب فضا آئے آکے آنے نے عبید زیادہ نہ روا اے ہی تیرا ویر سجاد ہے اے ہی تیرا امام زمانہ ہے میں پڑھ گیا تسی سن گئے ہو عبید آندہ امام زمانہ تے میرا مولا حسین ہے فضا کیا او ماریا گیا او قتل ہو گیا جلے آکھیا نا ماریا گیا اندھے نے مولا حسین ماریا گیا تے میرا بابا نہیں سی نال آواز ہے تیرا بابا پہلا قتل ہو گیا اندھے میرے بابے نو کس ماریا کنیا ماریا اندھے 9 لاکھ مارن آلے عبید دا پتر اندھے میرا بابا 9 لاکھ تو قتل نہیں ہوتا میرا بابا بڑے زور آلا اندھے نے ماریا کی میں گیا انہاں کیا سار تے گرز لگی ہے سر دے 4 ٹکڑے ہو گئے کوڑے تو زمین تے آ گیا غازی دا پتر رویا نہیں اندھے جلے گرز لگی ہے میرے بابے وار نو ڈکیا کے ہونے میرے بابے دے سر تک کسے دا وار آئی نہیں سکدا رو کے آکھیا جڑے ویلے وار ہویا ہے تیرے بابے دے بازو کٹ گتے آکھیا بازو کٹ گتے تے پھر بابا میرا لتھا کی میں وے تے رو کے آندہ مدینے آلے حسین ماریا گیا مدینے آلے غازی ماریا گیا تے پٹ کے اندر 10 علی دیاں تھیاں رو کے آکھیا او علی دیاں تھیاں شام فتح کر کے آ گیا بابا رو کے جا کے اندر دادی لٹے گیا بابا ماریا گیا بابا ماریا گیا دادی امام ماریا گیا دادی اکبر ماریا گیا دادی آن ماریا گیا ازادارو
پاک علی دیاں تھیاں دے گل لگی ہے غازی دی ماں اندیے توانوں کی میں پتہ لگا ہے غازی ماریا گیا ہے رو کے اندیاں نے حسین خالی علم لے کے آیا کٹے ہوئے بازو لے کے آیا تے آکے آدھا بی بیو اے عباس دا علم ہے اے عباس دے کٹے ہوئے بازو نے ہن ماتم کرو میرا علمدار ماریا گیا تے منہ کر کے نجف علاندے بابا علی آج رات آ جاویں ناری چھا گئی ہے تیریاں دھیاں دا پارے دار عباس ماریا گیا قد قتل العباس ہائے عباس ماتم عباس ماتمی تک گیا آ جی ودو جی ماتمی بھائی جان سارے دائرے دے وچ آؤ جی ودو جی ودو ماتمی سارے بھائی جان تیروں کی چھاؤں میں